اللهم صل على محمد وآل محمد. اللهم عرفني نفسك فإنك إن لم تعرفني نفسك لم أعرف نبيك. اللهم عرفني نبيك فإنك إن لم تعرفني نبيك لم أعرف حجتك. اللهم عرفني حجتك فإنك إن لم تعرفني حجتك ضللت عن ديني. اللهم افعل بنا ما أنت أهله ولا تفعل بنا ما نحن أهله. اللهم ارزقنا حج بيتك الحرام في عامي هذا وفي كل عام. اللهم ارزقنا زيارة قبر الحسين عليه السلام وجميع قبور الأئمة عليهم السلام في عامي هذا وفي كل عام. شہداء ملت جعفریہ، حاضرین مجلس مرحومین، تمام عزاداران مظلوم کربلا جڑے سب کا سالیں ساڑے نال شاملان لیکن زندگی مولت نہ دیتی قبریں چوئیں ستن. حاضرین مجلس، بانیان مجلس، معاونین مجلس مرحومین اور بالخصوص جنا مرحومین دے سال ثواب واسطے سلسلہ مجالس اعزا ہے اور اپنے اپنے مرحومین دی بلندی درجات واسطے سورہ فاتحہ تلاوت فرماؤ. رحیم الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین. بسم اللہ الرحمن الرحیم. قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد. اللہم صلی علی محمد وآل محمد. اللہم بث ثواب ہاتین السورتین الى ارواح جمیع المؤمنین المرحومین لا سیما المرحومین المخصوصین والمخصوصات بحق محمد وآل بیتہ الطیبین الطاہرین المعصومین. اللہم صلی علی محمد وآل محمد. ان دعائیں دی قبولیت واسطے بلند تر صلوات پڑھو سارے حضرات. بار دیگر بھی بلند تر صلوات تلاوت فرماؤ سارے حضرات. ماشاء اللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم. الحمدللہ الذی نور قلوبنا بولایت آل محمد صلوات. الحمدللہ الذی نور قلوبنا بمصائب الحسین علیہ السلام. الصلاة والسلام علی من کان نبیا وآدم بین الماء والتین. الصلوات والصلاة والسلام علی وزیرہ وخلیفتہ وابن امی ووارث علمہ وناصر دینہ ومنفذ شریعتہ ومروج احکامہ ومنجز وعدہ وحافظ سرہ علی ابن ابی طالب امیر المؤمنین. فاتح الوحد والبدر والحنین وابیر العلم ابی الحسن والحسین. سید الاولیاء امام الہدا امیر المؤمنین. ولعنت اللہ علی اعدائهم ومعاندیهم ومبغضیهم وغاصبی حقوقهم
ومنکری فضائلہم من یوم عداوتہم الی یوم الدین اما بعد فقد قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم بسم اللہ الرحمن الرحیم ان الحسین مصباح الہدی والسفینۃ النجاۃ صلوات. برادران ایمانی، احباب اہل بیت، انتہائی محترم و معزز سامعین، عزاداران مظلوم کربلا، یکم محرم الحرام اپنے ایک صحابی دے سامنے والی خراسان 8ویں آقا نے ایک مجلس پڑھی ہے. میرا دل چاہتا ہے جو اپنے عشرہ محرم الحرام دی مجالس دی ابتدا معصوم دی اسی پڑھی ہوئی مجلس تو کرا چاہتا. بالکل اپنے معمول تو ہٹ کے، ورنہ پہلی مجلس سے میں کچھ اور معروضات عرض کرتا، لیکن حضرت دی یہ مجلس چونکہ خود فرزند مظلوم نے پڑھیے، حضرت دا صحابی ریان ابن شبیب خود امام دی خدمت حاضر ہوئے. آج دے دن یکم محرم الحرام وقت عصر 8ویں آقا دی خدمت ابن شبیب حاضر ہوئے. فرزند زہرا نے پہلا سوال کیتا ہے، یبن شبیب اصائمن انتا، اے شبیب کیا تو آج یکم محرم الحرام دا روزہ رکھے؟ آخر لگا نہیں مولا، میں روزہ نہیں رکھا. فرزند زہرا فرما رہے ہیں، اِنَّ هَذَا الْيَوْمُ هُوَ الْيَوْمُ الَّذِي دَعَا فِيهِ زَكَرِيَّا رَبَّهُ عَزَّ وَجَلَّ. 8ویں آقا فرمائیں ایو یکم محرم الحرام دا دن ہا جدا جناب زکریا نے اللہ دے دربار اولاد واسطے دعا فرمائی ہے. اصلاً حق تا اے گزشتہ رات دی مجلس ہے تاکہ لوگ اس حدیث تے عمل بھی کر دے، لیکن میں جتنی جگہ تے عرض کیتی ہے بہت سارے لوگاں آج اس تے عمل کیتا ہے. انشاءاللہ زندگی رہی دا آئندہ سال واسطے جناب دے ذہن ایک قول معصوم رہے. فرمایا کیا تو روزے نہ لے؟ نہیں مولا، میں آج تا روزہ نہیں رکھا. یکم محرم الحرام دی فضیلت رضا مولا فرما رہے ہیں. فرمایا ایو آج دا دن ہا جدا جناب زکریا نے اللہ دے دربارِ سوال کی تھائی. ڈٹھے ان بے موسم پھل جناب مریم کو. فرمایا یا مریم ان لکے ہذا، مریم بے موسم پھل کی تھولے نہیں. قالت ہوا من عند اللہ واللہ یرزق من یشاء بغیر حساب. اللہ نے عطا کیتے نو جس نو جائے بے حساب رزق عطا کر دے. ہنالک دعا زکریا ربا، اتھائیں اللہ دے نبی دے ہاتھ دعا دے بلند ہو گئے. رب حبلی من لدنکا ذریتاً طیبتاً انکا سمیع الدعا. مریم نو بے موسم پھل عطا کرن والی ذات، مریم نو بے موسم پھل عطا کر سکتے، مینوں بڑھاپے چ اولاد عطا نہیں کر سکتا. میرا مالک میں زکریا سوالی ہاں ذریت طیبہ عطا فرما، تے دعائیں دے سنن والا بھی تو آپے. فوراً دربار توحید جو آواز آئیے، اِنَّا نُبَشِّرُكَ بِغُلَامٍ اسْمُهُ یحییٰ. زکریا جڑے سونے رنگ چ منگئی، جڑے پیارے انداز چ منگئی، میں اللہ تیری دعا قبول فرمائیے. پتر عطا کرے ساں، دھی نہیں پتر، عام پتر نہیں، نبی معصوم پاک دامن سیدن و حضورا. ہر ماں باپ نا آپ رکھ دے، اس پتر دا نا تو نہ رکھیں. میں خالق پہ رکھ دا اس پتر دا نا، بشارت ہی دے رہے ہیں پتر بھی آسی نا ہی ہون پہ رکھ دا. نال فرمائے ساڑھے کول کیا ہے، میں اکثر عرض کردہ
بندے آدھیں سائیں اللہ اولاد عطا کی دیئے قبلہ صاحب علامہ صاحب پیر صاحب کوئی نہ دسو نہ او دسو جڑا علاقے چ کہندہ نہ ہوئے نگری چ کہندہ نہ ہوئے ضلع چ کہندہ نہ ہوئے خالق فرما رہے نہ او پہ رکھدا میں اللہ دی بھری کائنات تیرے پتر تو پہلے کہندہ نام یحییٰ نہیں میری کائنات جے پہلا بچہ جدا نام یحییٰ جدا بشارت ملی ہے نا دعا قبول اولاد پتر نبی معصوم پاک دامن سردار تے نہ ہی خالق آپ رکھے ہن بیدن مالک کتھو آسی پتر قد بلغنی القبر وامراتی آخر میں ضعیف بیوی ضعیفہ اولاد دے موسم گزر گئے اولاد دی رت گزر گئی اسباب و عوامل لڑے 120 سال عمر ہے کمر جھک گئی ہڈیاں کمزور ہو گئیاں سر سفید ہو گیا اسباب و عوامل نہ رہے ذات توحید دی آواز آئی ہے زکریا جدا میں عطا کرن تے آواں نہ رت دا محتاج نہ موسمہ دا محتاج نہ اسباب و عوامل دا محتاج جڑا بغیر ماں باپ دے آدم خلق کر سکدے جڑا آدم جو وجود چلیا کہ زکریا جے نبی بنا سکدے کیا بڑھاپے چ اولاد عطا نہیں کر سکدا عطا کرے سا تے 8واں آقا فرما رہے ہیں ایو دن ہا جدا اللہ نے جناب زکریا دی اے دعا قبول فرمائی ہے آج یکم محرم الحرام فرمایا ایو دن ہا منگیا زکریا عطا کیتا اللہ نے پتر بڑیا نبی نہ خالق آپ رکھیا ایک قرآن دی آیت معصوم پڑھیے کہ اللہ نے فرمائی ان اللہ یبشرک بیحییٰ میں بشارت دینا یحییٰ دی ہون میرے آقا آیت پڑھ کے فرما رہے ہیں ریان ابن شبیب آپ ہی سن لے قیامت تک دے شیعہ نو امام پیغام دے کے جا رہے فمن سام هذا اليوم ثم دعا اللہ عز وجل استجاب اللہ لہو کم استجاب لزکریا والی خراسان پہ فرمینے جیندی کوئی دعا قبول نہ پئی ہوندی ہوئے میں رضا وعدہ پہ کرنا یکا محرم الحرام دا روزہ چرک تے خالق دی بارگاہ چ دعا مانگ تیرے منگنے چ دیر ہے خالق دے عطا کرنے چ دیر کوئی اللہ اکبر یا اللہ صلی اللہ علیہ وسلم دو چیزیں دی طرح متوجہ کرنا چاہتا امام زین العابدین علیہ السلام فرمائیں دیں اللہم صلی اللہ علیہ وسلم مدینہ روانگی تو لے کے خود چوتھے آقا دا فرمان ہے مدینہ روانگی تو لے کے عصر عاشور تک میرے بابا نے اکثر جناب یحییٰ دا ذکر فرمایا ذرا توجہ فرمائے نسبت کیا ہے چوتھے آقا دا فرمان جتھے بھی امام نے قیام فرمایا جناب یحییٰ بن زکریا دا ذکر جدہیں امام نے کسی منزل تو کوچ فرمایا جناب یحییٰ بن زکریا دا ذکر فرمایا اللہ دے اس نبی دا ذکر فرمایا اتفاقاً ایک عالم دین دی تحقیق میری نگاہ جو گزری انہیں مماثلت بیان فرمائی کیا وجہ امام نے اکثر جناب یحییٰ دا ذکر فرمایا کیوں ذکر فرمایا اور دوسرا 8ویں آقا بھی اس حدیث سے جناب یحییٰ دا ذکر فرمایا یکم محرم الحرام مظلوم دے محرم دی ابتدا جناب زکریا دی دعا دی قبولیت یکم محرم جناب یحییٰ دی بشارت یکم محرم آخر راز کیا ہے مماثلت کیا ہے تو میرے محترم سامعین 5 مماثلت علماء نے بیان فرمائیاں جی میں خالق فرمایا ہاں تیرے پتر تو پہلے کہندہ نام یحییٰ نہیں انجھے نبیاں دا سلطان فرمایا زہرا میں تیرے پتر دا نام حسین پہ رکھ دا اس تو پہلے کائنات کوئی حسین نہیں تو جو فرمائیے جناب جس طرح قرآن گواہی دیں دے نا وَلَمْ يَجْعَلْ لَهُ مِنْ قَبْلُ سَمِيًّا قرآن آدھے اساں یحییٰ تو پہلے کائنات کسی بچے دا نام یحییٰ نہا یہ اللہ نے عرشاں دے خزانے چوں
ایویں میرے محترم سامعین شیخ جعفر نقدی نے چند جملے تحریر فرمائے، فرمایا واحد مقام ہے جناب سیدہ دا، یہ عظمت ہے مادر حسنین دی، اس بی بی دے پتران دے نا ہی خود اللہ نے رکھے، اس بی بی دی عظمت علی فاتح شام بیٹی دا نام بھی خود اللہ نے رکھے۔ جناب حسن مجتبیٰ پوچھا گیا، امیر کائنات دی خدمت دائی حاضر ہوئیے، مولا اللہ نے پتر عطا کیتا ہے، نام؟ فرمایا میں پیغمبر تو کی میں سبقت کرا، پیغمبر اعظم سفر تو تشریف لائے، مولا اللہ نے بطول نو پتر عطا کیتا ہے، نام؟ فرمایا میں اللہ تو کی میں سبقت کرا، جہدے دین دے محافظ بن کے آئے، وہ خالق خود نام رکھسی، سردار ملائکہ نازل ہوئے، خالق فرما رہے اپنے پتر دا نام شبر، ہارون دے دو پتران، بڑے پتر دا نام ہا شبر عبرانی زبان دا لفظ ہے، جہاں مانی عربی چ بن دے حسن، خالق پیادہ ہے بطول دے اس پتر دا نام حسن رکھ۔ امام حسین دنیا تے آئے، ایویں بی بی فرمایا امیر المومنین دی خدمت ہے، فرمایا میں پیغمبر تو کی میں سبقت کرا، پیغمبر اعظم تشریف لائے، میں اپنے خالق تو کی میں سبقت کرا، جہندے دین دا محافظ بن کے آئے، نہ ہی خالق آپ رکھسی۔ پھر جناب جبرائیل نازل ہوئے، اگر حال ہی سمجھ نہ پئی آندی ہوئے جو عظمت بطول کیا ہے، جہندی اولاد دے نا رکھن واسطے سردار ملائکہ آوے، جہندی اولاد دے نام، اللہ اکبر، یا رسول اللہ، زندہ آباد، زندہ آباد، مردہ آباد، مردہ آباد، اللہم صلی علی محمد و آلہ۔ تو جو فرمائیے جناب، یعنی اولاد دے نا خالق دی طرف بشارت لے کے ملائکہ دا سردار آوے، اس با عظمت بی بی نو بطول آدھے، عظمت سیدہ۔ اور شیخ جعفر نقدی لکھ دیں فقط پتران دے نام نہیں، جدہ آئیے نا فاتح شام بی بی، پیغمبر اعظم سفر تے آن ایمیں فرمایا نام، فرمایا پیغمبر تو کی میں سبقت، پیغمبر اعظم تشریف فرمایا اللہ تو کی میں سبقت۔ آغا نقدی لکھ دیں پہلی کتاب ہے جڑی بی بی دی سیرت مکمل کتاب تاریخ لکھی گئی ہے، شیخ جعفر نقدی علیہ رحمہ لکھ کے گئے، انہیں روایت لکھی نے اس بی بی دا نام اللہ نے عرشاں دے خزانے چکے، خالق نے فرمایا بطول اس بیٹی دا نام زینب، اور دو الفاظ ہیں زین اور اب، بات کہیں اور نہ چلی جائے، زین زینت اب باپ، اس بی بی دا نام زینب، فرمایا جڑی علی جیسے باپ واسطے زینت۔ تو میرے محترم پہلی مماثلت، اور اس تو پہلے اگر چلے جاؤ کائنات فقط دو بچے جڑے شکم مادر دسترخوان توحید تے 6 مہینے مہمان رہے، تیسرا بچہ ہی کائنات کوئی نہیں، پہلے جناب یحییٰ، دوسرے مظلوم کربلا، پہلے جناب یحییٰ، فرمایا اللہ دی بھری کائنات تیرے پتر تو پہلے کہندہ نا یحییٰ نہیں، دوسرا فرمایا حسین تو پہلے، کہنو اللہ نے اے نا عطا نہیں کیتا۔ اور پھر میرے محترم وجہ کیا ہے انہاں دعا ہستیاں دی مماثلت، کیوں قدم قدم تے ذکر کیتا ہے فرزند زہرا، کوفہ دی منزل تے ایک مقام تے رو پہ عالیہ دویر، رو کے فرمایا اے بھی دنیا دے عجیب حالات، جناب یحییٰ دا سر ایک بدماش دے سامنے پیش ہویا، میرا سر بھی ایک باغی دے سامنے پیش ہویا۔ اور میرے محترم فقط دو ہستیاں، اور روایات ملے علماء لکھے، یہ پہلا شخصیت فرمایا وقوع القتل علی ید ابناء الزنا، پوری ذمہ داری نہ لفظ آخریاں، یحییٰ دا قاتل بھی ولد الزنا، فرزند زہرا دا قاتل بھی حرام زادہ۔ اور اس واسطے فقہ جعفریہ دے عقیدے کے مطابق انبیاء اور اولاد انبیاء دا قاتل کدی حلال زادہ نہیں ہو سکتا،
اور میرے محترم جنہ 10 سواراں 10ویں دی دیگر حسین دی لاش تے گھوڑے دوڑائے، تاریخ گواہ ہے۔ میں تفصیلی نہیں وجنا چاہنا، انشاءاللہ پھر کسی مجلس سے جب اعلان ہوئے من ینتدب للحسین، کون ہے جڑا فرزند زہرا دی لاش تے گھوڑے دوڑائے؟ تاریخ دی عام گھوڑے نہیں، سب تو بڑے قد و قامت والے گھوڑے منگائے گئے، خالی نالا نہیں، لوہے دیاں نالا۔ اور اتفاق ہے عالم اسلام دے علماء دا، جدائیں نسب دیاں کتابیں مطالعہ کیتا گئے، 10 دے 10 سوار حرام زادے ہن، جنہاں دی معاشرے شہرت ہے، نہ قبیلہ قبول کریں دا ہا، نہ کوئی اپنی اولاد قبول کریں۔ اور اسی واسطے معصوم نے لفظ باغی استعمال فرمایا، اور روایات مل دے باغی کس نو آکھا ویندے، روایات مل دے ما لا نعرفو فینا ابن ولا نسبن، فرمایا اس نو آدیں جینا قبیلے چ نہ کوئی نسب ہوئے، جنہوں نہ کوئی قبیلہ تسلیم کرے۔ جناب یحییٰ بھی 6 مہینے دسترخوان توحید دے مہمان، فرزند زہرا بھی 6 مہینے دسترخوان توحید دے مہمان۔ جناب یحییٰ دا نام بھی عرش دے خزانے، جناب حسین دا نام بھی عرش دے خزانے۔ یکم محرم جناب یحییٰ دی استجابت دعا، یکم محرم فرزند زہرا دے محرم دی ابتدا۔ اور توجہ جو بیٹھے ہو، کائنات دا پہلا شہید یحییٰ، جہتے آسمان ہی رنے زمین ہی رنے، پہلا شہید معصوم دا کلام گوائے۔ میں تفصیل چلا گیا، وقت نہ راسی، روایات گوائن۔ فرمایا اللہ دی کائنات دا انبیاء بڑے شہید ہوئے، ظلم بڑے ہوئے انبیاء تے، لیکن پہلا شہید جہتے آسمان ہی رنے زمین ہی رنی، پہلا شہید جناب یحییٰ، دوسرے شہید فرزند زہرا۔ اور مستند روایات مل دے، اہل عرب آدھیں 40 دن تک کہ پانی والے برتن تو ڈھکنا اٹھائیے خون، زمین تو پتھر ہٹائیے خون، حتیٰ کہ معصوم کو لو پوچھے گیا مولا آسمان کی میں رننے؟ معصوم نے فرمایا ایک غروب ایلے دی سرخی، کربلا تو پہلے کوئی نہیں، پہلی دفعہ ایک غروب والی سرخی آئی ہے جدا حسین کٹھن کربلا۔ فرمایا مماثلت ہے، جناب یحییٰ تے بھی آسمان رننا زمین رنی، فرزند زہرا تے بھی آسمان رننا زمین رنی۔ فرمایا یحییٰ پہلا شہید ہے، حاکم وقت دے سامنے سونے دے تشتے جنہ سر پیش کیتا گیا۔ اور اتھے بھی روایات مل دے، اس کمینی عورت دی خواہش تے قتل ہا اندے ہاتھے چھڑی ہائی، جناب یحییٰ دے لباں تے مرندے رہے۔ معصوم نے رو کے فرمایا ایو میرے جد حسین دی غربت بہنہ ویدیاں کھڑیاں ہیں۔ تختی 7ویں پوڑی دے ہاں غریب دا سر، ماہ رمضان انتقال ہوئے آغا محمد رہ شہری دا، خدا کروڑ کروڑ جنت نصیب فرمائے۔ بڑے محقق عالم دین ہن، آغا محمد رہ شہری کتاب لکھیں ہر کوئی آدھے نا چھڑی بیٹھا مرندہ، آغا رہ شہری فرمائے چھڑی نہیں، اندے ہاتھے چھوٹی جئی تلوار آئی، مظلوم دے لباں تے بیٹھا مرندہ، میرا پڑھنا سوکھا ہے تیرا سننا سوکھا، بھیڑا تا بھیرا دے چہرے تے کفنی ہولے رکھ دیاں۔ کدا تجربہ کریں جدا بھین آخری منہ ویکھے نا، بھینا یا کفن رکھ دیا ہی نہیں، بھین دا دل نہیں ساندہ جو بھیرا دے چہرے تے کفن جے رکھے ہی صحیح نا، بھین بھیرا دے چہرے تے کفن ہی ہولا رکھ سی۔ کدا آلیہ دے حوصلے دا اندازہ کر، بھین ویدی کھڑی آئی اے تلوار بیٹھا مرندہ ہاں تے ہس ہس کے بیٹھا دا حسین وقت تو پہلے ضعیف ہو گئے۔ رو رو کے آدھی آئی حیاء کرے اوہ لبین جنہ دو نانا چودا، اوہ لبین جنہ دو ماں چم دی آئی۔ پھر میرے آقا نے فرمایا جناب یحییٰ دا انتقام بھی اللہ نے لیا، مظلوم دا انتقام بھی اللہ لے سی۔ جناب یحییٰ دا انتقام 70,000 لوگ قتل ہوئے،
میرے محترم سامعین، ہر لحظ مظلوم نے جناب یحییٰ نو یاد فرمایا۔ یہ مماثلت ہے کربلا اور یحییٰ دے درمیان، امام حسین اور جناب یحییٰ علیہ السلام دے درمیان۔ اگر گل سمجھ آ گئی ہوئے جناب یحییٰ دا ذکر کر کے بس چھوڑ رہا میں باقی گفتگو، ورنہ حدیث رہ بیسی میں دا ترجمہ ضرور عرض کرنا چاہنا، چونکہ امام دی پڑھی ہوئی مجلس تے اج دے دن امام پڑھیے۔ فرمایا روزہ رکھ، جڑی دعا قبول نہ ہوندی پئی ہوئے منگ، تیرے منگڑے چ دیر ہے، خالق دے دربار چ دیر کوئی نہیں، اللہ تیری دعا قبول فرمائے سی۔ اگلے جملے معصوم نے فرمائی یبن شبیب ان المحرم هو الشہر الذی کان اہل الجاہلیت فیما مضی یحرمون فیہ الظلم والقتال لحرمت۔ فرمایا محرم تو مہینہ ہا جدا زمانہ جاہلیت جی لوگ نہ لڑ دے، محرم دا چند نظر آویا دشمنیاں ختم ہوئندیاں ہن، تلوارہ نیام چ رکھ دے ہن تے جنگ ختم ہوئندی آئی۔ کیوں؟ فرمایا محرم دی حرمت، زمانہ جاہلیت جی ماہ محرم قتال اور لڑائی نو حرام سمجھا ویندائی۔ فرمایا زمانہ جاہلیت دے لوگ کافر بھی عالم انسانیت دے وسن آلے ادو محرم دا چند نظر آوے ہا دشمنی ختم، لڑائی ختم، تلوارہ نیام چ رکھ دے ہن۔ فما عرفت حاضر ہمہ حرمت شہرہا ولا حرمت نبیہا۔ اٹھواں آقا فرما رہے ہیں اساڑی غربت دا آپ اندازہ کر، نہ اس مہینے دی حرمت دا خیال، نہ نبی دی حرمت اطرت دی حرمت دا خیال۔ کیوں مولا ہویا کیا؟ فرمایا لقد قاتلوا فی هذا الشہر ذریتا وسبوا نساءہ۔ اٹھواں آقا پہ فرمائیں زمانہ جاہلیت محرم دا احترام ہا، نبی دا کلمہ پڑھانا لیا اس سے مہینے کٹھے نبی دے پتر تے لٹیاں نبی دیا دیا۔ کہ عالم خطیب دے جملے نہیں، میری محنت نہیں، والی خراسان دے جملے۔ فرمایا جس مہینے دا زمانہ جاہلیت احترام ہا، میرے آقا پہ فرمائے نبی دا کلمہ پڑھانا لیا اس مہینے کٹھے نبی دے پتر قید ہوئیاں نبی دیا دیاں وانتہبو سقلہو لٹن پردیدار فلا غفر اللہ لہم ذالک آبادا۔ ہن بد دعا کر کے والی خراسان پہ فرمائے اللہ انہا بدبختنو کدی معاف نہ کرے۔ اگلے جملے فرمائے یبن شبیب ان کنت باقیا لشیئن فبکر الحسین ابن علی ابن ابی طالب۔ خراسان دا والی بیٹھا دے یبن شبیب کداں رومن تے دل منگی رمنا کر میرے دادے حسین، کداں رومن تے دل منگی، چلا میں جملے سمجھا لیں، کداں رومن کان دل منگی۔ فرمایا اپنے دکھاں دے نہ رمنا کر، کہندے دکھاں دے نہ رمنا کر۔ فرزند زہرا پہ فرمائے کداں رومن تے دل منگی رمنا کر میرے جد حسین نو۔ کیوں؟ فَإِنَّهُ زُبِحَ كَمَا يُذْبَحُ الْقَبْشِ۔ اٹھواں بیٹھے فرمائے انجتا لوگ حیوان ہی ذبح نہیں کریں دے۔ اجرکم علی اللہ، سوائے غم حسین دے کوئی گا، انجتا لوگ حیوان ہی ذبح نہیں کریں دے۔ جی میں دہمی دی دیگر نو کٹھے بطور دا پتر نال اٹھواں آقا پہ فرمائے آپ تا نہیں کٹھا وَقُتِلَ مَعَهُ مِنْ أَهْلِ بَيْتِهِ ثَمَانِيَةَ عَشَرَ رَجُلًا مَا لَهُمْ شَبِيهُونَ فِي الْأَرْضِ۔ اٹھواں بیٹھے فرمائے او 18 ہاشمی کٹھے نا جنہاں دی شبیہ کائنات جو کوئی نہ۔ اللہ جانے میں جملہ سمجھا سکیاں یا کوئی نہ۔ رضا مولا پہ فرمائے حسین دے او بھیرا کٹھن کربلا جنہ جیا بھیرا کائنات جو کہنا، شبیر دے او پتر کٹھے جنہ جیا پتر کہندہ نا، حسین دے او سجن کٹھے جیو جیا سجن کائنات جو کوئی نہ۔ میں امام دینا جملے دا مفہوم اپنے الفاظ عرض کردہ رہنا آزادار کداں تنہائی اچ بے کے سوچے ہو سی کوئی حسین جی اکبر جی کوئی ہو سکتا ہے حسین دے عباس جیسا، کوئی ہو سکتا ہے حسین دے قاسم جیسا۔ یہ جملے معصوم پہ فرمائے دینا آپ کلا نہیں کٹھا بطول دا پتر۔ فرمایا 18 ہاشمی کٹھے جنہاں دی شبیہ جنہاں دی مثال کائنات اچ کوئی نہیں۔
فَلَقَدْ بَقَتِ السَّمَاوَاتُ السَّبْعُ وَالْأَرْضُونَ لِقَتْلِ میرے آقا پہ فرمائے نے ایک تین نہیں آخریا جو تو رونا کر فرمایا میرے دادے حسین نو آسمان رونا میرے دادے حسین نو زمین رونی میرے دادے حسین نو پہاڑ رونے بلکہ روایات مل دے سمندر دیاں مچھلیاں رونیاں پرندے ہوائے چرونے وَلَقَدْ نَازَلَ إِلَى الْأَرْضِ مِنَ الْمَلَائِكَةِ أَرْبَعَةُ آلَافٍ لِنَصْرِ روایات مل دے 4000 ملائکہ جدہ کربلا زلزلہ آئے نا ملائکہ عرض کی دیئے مالک کتنے تائیں کلہ کستا رسی بطول دا پتر سانو بھیج جو بھین منتہ کھڑی کریں دیئے 4000 ملائکہ آئے معصوم دی خدمت حاضر ہوئے فرمایا واپس ٹر جاؤ جتھے میں بیٹھا اتھے نبیان دا ہی کام نہیں جتھے میں بیٹھا اتھے ملائکہ دا بھی کام نہیں اے میری شہادت 1.25 لاکھ نبیان دی محنت دی بقا 4000 ملائکہ نے واپس بھیجیا پھر خالق دی ذات فرمایا نا تسا وقف ہو گئے کربلا واسطے ٹر جاؤ کربلا منت کرو حسین دی روایات آدیاں جدہ واپس آئے نا فوجدوہ قد قتل جدہ دوسری دفعہ ملائکہ آئے نا کس گیا ہاں بطول دا پتر جدہ دوسری دفعہ ملائکہ کربلا پہنچے مظلوم دیا ظلفہ کمینے دا ہتھا تے بہن کھڑی آدھی آئی حیا کر تینو چاون دا دا نہیں آندہ دی جھولی ودا کے ودی آدھی آئی حیا کر انو ماں چکیاں بھی اجرکم اللہ سوائے غم حسین دے کوئی غم نہ ویکھو مولا تھوڑے آنسو قبول فرمائے ہو گئی میرے حصے دی عبادت چونکہ پڑھی ہوئی ہے معصوم دی مجلس حق بندہ ہائی میں گریا دا فرمایا 4000 ملائکہ آئے جدہ دوجے واری آئے نا کس گیا ہا بطول دا پتر فہم اندہ قبر ہی شعصن غبرن لا ان یقوم القائم فرمایا وقت واپس نہیں گئے آجی مظلوم دی زری دے اندر موجود ہیں تے حالت کے لیے ازادارہ علی حالت جمیں وال وکھرے ہوئیں سارے مٹی ہوئے رات دن گریا کر دیں رات دن ازاداری کر دیں 4000 ملائکہ ہر وقت مظلوم دے حائر دے اندر موجود ہوندیں آوان آلے زواراں واسطے دعا کر دیں فرمایا انہاں دی زیارت دا ثواب انہاں دے ماتم دا ثواب انہاں دے استغفار دا ثواب انہاں لوگوں نو مل دے جڑا مظلوم دی زیارت واسطے کربلا آوے فرمایا تے اے ماتم کریں دے راسن اے عزاداری کریں دے راسن حتیٰ کہ 12.5 آسی تے 12ویں دی نیابات جا کے اکسیں یا لسارات الحسین انتقام حسین دا اعلان کرے سن 12ویں نہ رل کے ملائکہ اگلے جملے معصوم نے فرمائی ابن شبیب لقد حدثنی ابی عن ابیہ عن جدہ ہی میں نے میرے باپ دادا دسا کے گئے لما قتل جدی الحسین امطرت السماء دمن و ترابن احمر فرمایا جدہ کٹھے نا میرا دادا حسین آسمان تو خون دی بارش نازل آسمان تو سرخ رنگ دی مٹی دی بارش نازل ہوئی اگلے جملے فرمائے یبن شبیب ان کنت بقیتا علی الحسین کدا مظلوم دے غم میں جہانج لڑ پوی حتی تصیر دموع کا علا خدیک میں حالت ڈھیر سارے عزاداران دی بیٹھا ویدہ تے فرمایا اے ہانج اینا رخساراں تے لڑ پوی اتنا روے میرے جد مسائب عزادار جو آخدہ آنسو علا خدیک فرمایا اگر تیرے رخساراں تے لڑ پوے معصوم پہ فرمائیں دین غفر اللہ لکا کل ذنب ازدبتہ صغیراً قانا او کبیراً قلیلاً قانا او قصیراً میں معصوم وعدہ پہ کرنا اس لڑ دی ہانج دے بدلے اللہ تیرے گناہ معاف کر چھوڑے سی فرمایا تھوڑے ہوئیں یا زیادہ صغیرہ ہوئیں یا کبیرہ فرمایا اس لڑ دی ہانج دے صدقے خالق تیرے گناہ معاف فرمائسی پھر فرمایا یبن شبیب ان سرقا ان تلق اللہ عز و جل ولا ذنب علیک فضل الحسین موسم پہ آندھا ہے 40 دا تے آندھی پہ دا محرم 8ویں آقا پہ فرمائنے یبن شبیب چاندہ ہوئیں جو اللہ دی بارگاہ جے اس حالج بنجے جو تیرے نام اعمالج گناہ کوئی نہ ہوئے کیا کر فضل الحسین میرے دادے حسین دی زیارت کر
والی خراسان فرما رہے ہیں میرے دادے حسین دا زوار بن تاکہ تیرا نام ہے اعمال گناہاں تو پاک ہو جائے. کل عرض کرسا محرم حج رمضان دی نسبت کیا. پھر میرے آقا فرما رہے ہیں یا ابن شبیب ان سرک ان تسکن الغرف المبنیۃ فی الجنہ مع النبی فلان قتلت الحسین. اگر چاہنے جو جنت میرے نانے نبی دا ہمسایہ ہوئے میرے نانے نال تینو جنت رہائش ملے کیا کر. فرمایا میرے دادے حسین دے قاتلاں تے لعنت کر. فرمایا میرے دادے حسین دے قاتلاں تے لعنت کر. اللہ تینو میرے نانے دی ہمسائیگی عطا فرمائے سی. پھر معصوم نے فرمایا یا ابن شبیب ان سرکا ان یکون لکا من الثواب مثل ما لمن استشہد مع الحسین فقل متا ما ذکرتہو یا لیتنی کنت معہم فافوز فوزا عظیما. فرمایا اگر چاندہ ہوئے جو میں بروز معاشر کربلا دے شہیدہ نال معشور ہوا. میرے آقا فرمائے دیں جدیں میرے دادے حسین دی یاد آوی دعا منگی کر یا لیتنی کنت معہم فافوز فوزا عظیما. میں رضا وعدہ پہ کرنا اللہ تینو کربلا دے شہیدہ نال معشور. فرمایا جدہ پانی پی میرے جد حسین نو یاد کر. اجرکم اللہ سوائے غم حسین دے کوئی غم نہ ویکھو. کوشش کرساں جو حقائق تے مبنی چند جملے زیادہ قول معصوم جناب دی خدمت عرض کرا. تم وطن تے ادا خانہ آباد کیتی بیٹھیں اج دنیا چاہدہ خانے آباد ہیں. بانیان کنہ دنہ تو لگے ہیں صفائیاں کرا رہے ہیں ادا خانے دیاں نویاں کالینہ نویاں لائٹاں پانی دا انتظام پکھیاں دا انتظام تاکہ مظلوم دے عزاداراں تو کوئی تکلیف نہ ہوئے. بانی عزاداراں دا استقبال کھڑے کریں دیں. کائنات ہر عزا خانہ آباد اجڑی ہوئی ہے تا حسین دی ماں دی قبر. کیڑے خوش قسمت حسین اجرکم اللہ کیڑے خوش قسمت حسین جڑے آج مشہد رضانوں پر سپے دیں. رات ڈٹھو سی تو سا کربلا آباد آئی مظلوم دا حرم علم دی تبدیلی آئی علم کشائی آئی لکھاں افراد لبیک یا حسین دیا صدائیں. توڑے جیڑا مظلوم ہے نا وسطی پئی ہے کربلا. توڑے اسلام دا پہلا مظلوم ہے نا حسنین دا بابا علی اج نجف آباد ہے. راتی بھرو جائی مظلوم دا حرم توڑے پند کر کے شیعہ دے شہری ٹریے نا قوم علی معصومہ پردیسی ٹریے معصومہ دا روزہ آباد ہا غریب الغربا دا روزہ آباد ہا مدت مدید دا قیدی ہے نا رضا دا بابا. راتی کاظمین دے حرم اج پیر رکھن دی جگہ کوئی نہیں. لبیک یا حسین دیا صدائیں روندے تائیں ودے ہیں ہر ذریعہ آباد ہائی. حسین دی مانو پرسا دے مرحل. اجرکم اللہ سوائے غم حسین دے کوئی غم نہ ویکھو. مولا توڑے آنسو قبول فرمائے. میں 10 یا 11 دن پہلے سفر حج تو واپس آیا. میرے ہون بھی حج دے ساتھی اس مجلس جی بیٹھیں. قسمت نال جڑا اس دفعہ سانو ہوٹل میں لینا بالکل بقی دے کنارے دے. صبح بیدار ہو کے پردہ ہٹائیے ہاں جنت البقی غزوہ احد تک پہاڑ احد تک پوری مسجد نبوی نظر آندی آئی. میں شادی نماز پڑھ کے آیا. سارے دوست پیر انیشہ صاحب لیا والے اتفاقاً انہوں نے کال آئی. آکھیں لگے رہائش کتھیں مکہ جنت البقی دا کونا. آکھیں لگے زیارت کراؤ نشاندہی کرو. میں ہکو جملہ آکھے ہنجو لوڑ پئیاں. میں کہ شاہ جی میں ویڈیو کال کرداں آپ اندازہ لا لیں جتھے روشنی کوئی نہ ہوئے نا. اجرکم اللہ سوائے غم حسین دے کوئی غم نہ ویکھو. اجرکم اللہ میں کہ اس مقام تو بے کے پورے حرم دی زیارت کمرے چو بے کے ہون دیئے. میں کھونی شادہ وقت ہے آپ اندازہ لوائے جتھے ہون بھی اندھیرا ہوئے مظلوم دی اجڑی ماں دی قبر.
اتا میں کھڑا دانا ورنہ آزادار تا پشتے ودے ہوں دین کت دفن ماں حسین مدینے دیا گلیاں چ 8-9 دن دے قیام دے بعد آزادار پشتے کت دفن ماں حسین دی کائنات کئی مستور وے کھا جنی عمر 18 سال ہوئے ٹر دی اسادی ٹیکتے ہوئے شریفہ اللہ دی بھری کائنات وید مائے حسین دی عموماً پہلی مجلس تیاری دی پڑی ویندی ہے میں بھی ہمیشہ پہلی مجلس پڑھدام کیویں چھوڑی اس نانے دی قبر لیکن ایک بزرگ عالمین فرمائیں کربلا دی ابتدا 28 رجب نہیں کربلا دی ابتدا 2 محرم جدا بلدے دروازے دے اندروں کھڑی آدھی آئی اچھا نہ بول میں نبی دی اجرکم اللہ سوائے غم حسین دے کوئی غم نہ ویکھو 18 سال عمر دا او لمحے جائے ہر قیندہ جیون واسطے دل منگ دے اللہ جانے کیویں لٹی ہے نبی دی بابے دی قبر تے رو رو کے آکھیا اللہم اجل لی وفاتی میرا مالک ہون میں دکھاں تو تھا اجرکم اللہ سوائے غم حسین دے کوئی غم نہ ویکھو آغا وحید خراسانی ایک درد بھرا جملہ فرما گئے وہ پہ فرمائیں دے ہیں 100 تو زیادہ جنگا لڑیاں علی امیر کائنات لکھاں دے ہزارہ نال کلے علی دا مقابلہ فرمائیں دے کئی تاریخیں نہیں ملدا جو لکھاں دے سامنے علی جے بہادر زمین تے جھنے ہوئے لیکن آگا رو کے پہ فرمائیں دے ہیں ایک ویلا ہے جدا علی جے بہادر رخساراں دے بھار زمین تے جھنے کیڑا موقع جدا حسنین آکے دا سائنہ بابا ساڑی ماں دنیا تو ٹھو جڑے بہادر آئین ایک واری علی اٹھیں وط زمین تے جھڑیں تے رو کے ایو کو جا دیں زہرا تو تا میرے دکھانی بھجوا زہرا تیرے بعد علی دل دیاں گلہ کہندے نال کرے سن آغا ابراہیم امینی تاریر فرما گئے جڑی وسیعت کی تیسنا یا علی میری قبر دا نشان مٹھا چھوڑیں میں ایک جملہ پڑھدا رہنا تیرے قریب ہے جلال پڑھنے گے آنا بزرگ کولوں میں جملہ سنائی استاد العلماء علامہ محمد یار شاہ صاحب قبلہ جلال پورہان کئی مومن دی جوان بیٹی دا انتقال ہویا عشاء دے بعد جنازہ تدفین دے بعد آدھ رات لے جدا ولے نا استاد العلماء حجرے دے اندر آکے ماتم شروع کی میاں صاحبان دوڑے طالب علم دوڑے عقیدت مند دوڑے قبلہ کہیں کوئی توہین کی تھی ہے نہیں توہین کہیں نہیں کی تھی گریہ دی آواز بلند جدا گریہ دی آواز تھم گئی نا میاں سلطان علی نگیانہ مرحوم پوچھیا قبلہ دسو تا صحیح گریہ دا سبب کہیں کوئی گستاخی توہین رو کے فرمے دیا توہین کہیں نہیں کی تھی میں نے میری دادی دی غربت میاں سے پوچھا کیڑی غربت ماتم کر کے آدھے ہیں آج ایک غریب دی دا جنازہ ہا ساری نگری ٹر رہی ہے نہیں بھلدا ویلا جدا آدھرا تیلے میری ماں دا جنازہ جمعے 2 پاوے حسنین جائیاں دے ہاں اجرکم اللہ سوائے غم حسین دے کوئی غم مولا بھائی توڑے آنسو قبول فرمائے نہیں بھولدا میں نے اپنی ماں دا جنازہ کائنات دے سلطان دی دھی آئی چند بندے جنازے نال یا علی میں نے غسل آپ دے یا علی میرا جنازہ رات نو جاویں یا علی جنہ خالی ولائے میرے جنازے تے نہ آویں یا علی میں نے تنہائی تو ڈر لگ دے دینی دنیاوی مصروفیات تو فارغ ہو کے میری قبر تے قرآن دی تلاوت سے میں نہیں پڑھ سکتا ساری شہادت فقط 2 جملے پیغمبر دے بعد 2 باعزت مستورہ ہن پیغمبر دے ویڑے ایک نبی دی بھئی علی دی ہن بڑیاں باعزت مستورہ لیکن جتنی عزت اللہ نے انہا 2 مستورہ نو عطا کی دیئے نا ایک نبی دی بھئی علی دی ایک ماں بھئی دی
توجہ جو بیٹھے ہوتا جیڑیاں عزت دیاں بالے کھانا ہویاں دوئیں زخمی مائی زخمی دی زخمی حالے بابے دا کفن میلانا یا کہ دروازے تے آکے آکھے علی نو باہر بھیجو ورنہ گھر نو اگلا دے ساری زندگی اپنے دروازے تے اچھا آواز نہ سنا نالی بدول دروازے تے اندر آدھی ہے یبنا فلان اچھا نہ بول میں نبی دی آکھن والے آکھے ہوا انہیں تک کیا ہویا دوجہ وین کر کے آدھی ہے حیاء کر اس گھارج میرے حسنین راندین آکھن والے آکھے ہی تک کیا ہویا ادو منتاں ودیاں دو اسرار ودھے مجمع دا دھکا لگئے ایک پاسے بلدویا دروازہ بے پاسے نبی دیا اجرکم اللہ کہے گا میں حسین دے کوئی بس دو دے دو ویڑا دادا ایک محقق عالمین پہ پڑھ دے ہیں غلط پڑھ دے نو لوگ جڑے آدھیں جو دروازے تے در دے درمیان در اور دیوار دے درمیان او پہ فرمائیں دے ہیں در اور دیوار دے درمیان تتا ہویا جو کھڑی رہی ہویا بدول ادو مجمع دا دھکا لگئے پیشانی دے بھار زمین تے جھنیے اتے جلد ہویا دروازہ اتو فوج گزر دی رہی مندہ کر گیا دی رہی ہے حیاء کر میں نبی دی دیا اے وہ دروازے جتھے نبیاں دا سلطان رک دا اجرکم اللہ اجرکم اللہ جادر اللہ دے بعد سملیے محققین علماء لکھے دو صحابی آدھے جدہ میں واللہ سلیم ابن قیسہ دے جدہ میں واللہ میں سنے جو بغیر اجازت دے لوگ زہراؤ دے گھر داخل آدھے میں دو ربیع الاول مدینے کوئی نہ میں پوچھے سلیمان میں سنے مسلمان بغیر اجازت آدھے میرے پوچھن دی دیر آئی سلیمان ماتم شروع ہوئی ماتم کر کے آدھین گلیوں کچھ نہیں جدہ مسلمان داخل ہوئے زہراؤ دے سر تے چادر کوئی نہیں آدھی رہیے حیاء کر میں بہوڑی بردے دار آدھی آئی حیاء کر اے وہ دروازے جتھے نبیان دا سلطان اجرکم اللہ لازے بعد سملیے اوکھا دور آگئے حساس دورے دو دے دو جو جدہ لحظے بعد سملیے پہلی دفعہ گھارج غیر محرمان دے قدمان دے نشان ڈٹھے پوچھ دی کھڑی ہے دائی کون آئے آدھی آقا دادی فوج آئیے جدہ فوج دانا سنے آدھی تے میرا وارث علی دائی بول نہیں سکی اشارہ کی گالج رسیاں پا کے دربار آدھی دائی میں نو بابے دی قمیض چاہ دے میں بدعا کرے نہیں محسن دی شہادت بھول گئی ہے مسجد نبوی دیا دیواراں بلند ہوئیاں آقا علی فرمائے سلیمان وج نبی دی دین و آخ بدعا نہ کرے اور رحمت للعالمین دی دیئے مدینہ غر کو ویسی میادہ قضا دی اج مدینہ علی مردائن صحابیہ دا مجمع علی دی قید برداشت نے کر سکی یارہ محرم دی دیر او کربلا دا میدانہ دریا پردے دار دیا او سجے کھبے پترہ تے بھیراؤں اجرکم اللہ اجرکم اللہ اجرکم اللہ زادر و بس آخری وین وہ پہلا جملہ مائی زخمیہ دی زخمیہ نہیں پڑھ سکتا ساری شہادت مانو گھارج مرین دے رہے دینو بازار شریفہ جنو گھارج مرین دے رہے ہوندہ بھیرا کوئی جنو بازار مرین دے رہے وہ 18 بھیراوان دی بڑھائی
جینو گھر مریں دے رہے ایڈی زخمی آئی سجے ہاتھ نال تصویر آئی او جینو بازار مریں دے رہے جدا قیدہ نبھا کے ولی ہے نانے دی قبر دیا دی آئی نانا جاگ زخمی دی دا سلام تھکی ہوئی شام دے سفرانی مکی ہوئی بازاران دے دربارانی خجور دے درخت نال پیشانی لائی کہیں پوچھائی قبلہ صاحب جدائیں کوئی تھکوئے آرام کرنا چاہے کانڈ لیں دے ماتم کر کے آدھے این کانڈو لیں دے جیدی کانڈ سلام زخمی آئی علی دی دی اجرکم اللہ سوائے غم حسین دے کوئی غم بڑا ہو گیا مصیب آخری جملہ حسرت نہ رہ جائے علی دی غربت دن دا ویلا جدا نانے نو ملی دن دا ویلا جدا بھرا حسن نو ملیانا ادرات دا ویلا جدا ماں دی قبر تے آئیے علی دی راویہ دے کھڑ نہیں سکی ماں دی قبر تے جھڑ پئیے آدھی آئیا فاطمہ مالکیت کے مالکینا اما تینو ہکو تازیانا لگ قبر تائیوین کریں دی گئی آمیں دی پوچھوئے او میں کربلا تو شام تازیانے جھلیں دی آدھی آئی اممہ جاگ زخمی دی دس اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ وآخر الدعوانا وَأَنِ الْحَمْدُ لِلَّهِ رَبِّ الْعَالَمِينَ اللهم صل على محمد